لیکن محبت دیا کچھ علامت ہوندیاں نے. محبت کسی وجہ تو ہوندی ہے، بغیر کسی وجہ دے محبت نہیں ہوندی. یا تے کسے نو کسے دے نال محبت ہو جاندی اوندا حسن ویکھ کے، حسن و جمال تے رنگ تے محبت ہو جاندی. تے اگر کسے دے حسن تے محبت ہوئے، حسن نو مد نظر رکھیا جائے، جے کسے دا حسن ویکھ کے محبت کرنی ہے تے پھر پوری کائنات وچوں میرے محبوب تو سونا اللہ نے کسے نو بنایا ہی نہیں دا. اگر حسن دی بنا تے بھی محبت ہوئے تے پھر سب تو زیادہ محبت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کیتی جائے گی. حدیث پاک دے اندر آندا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ، اے میرے آقا کریم دے صحابی نے غلام نے تے صحابی ہوندا ہے جن ایمان دیاں اکھاں دے نال میرے مصطفیٰ کریم نو ویکھیا ہوے، یا تے میرے کریم آقا دی زیارت کیتی ہوے، یا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر بیٹھا ہوئے، یا میرے کریم آقا نے اس نو ویکھیا ہوئے. کیونکہ کچھ وہ بھی صحابی نے جنہاں نے کریم آقا نو ویکھیا نہیں، میرے کریم آقا نو انہاں نے نہیں ویکھیا، میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے پر ویکھیا نہیں. صحابی ہوئے یہ مثال دینا، کچھ صحابی نبی نہ سن، ظاہری اکھاں نہیں سن، وہ خود تے کریم آقا نو نہیں ویکھ سکے، لیکن میرے کریم آقا دا کلمہ پڑھیا، غلامی اختیار کیتی، اونا نہیں ویکھیا پر میرے کریم آقا نے اونا نو ویکھیا ہے. حضرت برا بن عازب کہندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ تمام لوگاں دے نالوں زیادہ حسین ہے. کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ غزوہ تبوک دے موقع تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہوئے، عرض کرتے نے یا رسول اللہ فدا کا بی و امی، سونے آیا آپ تے سلام ہوئے. کعب بن مالک کہندے نے جدو میں آقا کریم دی بارگاہ دے اندر سلام عرض کیتا، میرے کریم آقا دا چہرہ کھلیا، میرے آقا کریم دے چہرہ مبارک دے خوشی دے آثار آئے. آپ فرما دینے جدو میرے کریم آقا دے چہرے تے خوشی دے آثار آندے سن تے میرے کریم آقا دا چہرہ مبارک انج لگدا سی جویں چاند دا ٹکڑا ہے، جویں چاند دا. اس واسطے ایک سید دی روح تڑپی ہے، اس نے ترجمانی کردیا ہویا اپنی قلم نو اٹھایا تے ترجمانی کیتی ہے. کہندے نے سبحان اللہ ما اجمل کا ما حسن کا ما اکمل کا، اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا، او سچ آکھاں تے رب دی شان آکھاں، اس شان تو شانہ سب بنیا.
سبحان اللہ ما اجمل کا ما حسن کا ما اکمل کا، کتے میرے علی کتے تیری ثنا او گستاخ